پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دی عوام کو تحریک آزادی کشمیر دے نال وابستگی اور اس تحریک کو مقصد تے دور کرنے دی وجہ دے سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ RSS دی حمایت والی ہندوتوا مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تے اپنی ریاستی دہشت گردی وچ اور زیادہ واਧਾ کیتا ہے۔ کشمیر دے رہنے والے ہر دن دی بنیاد دے اتے جعلی مقابلہ، قتل، اغوا اور تشدد دا سامنا کر رہے ہیں۔ 5 اگست 2019 تھی 31 مارچ 2023 تک 748 کشمیری بھارتی فوجیاں دے ہاتھوں جام شہادت نوش کر چکے ہیں، جنہاں وچوں ایک خاتون سمیت 18 کشمیری اس سال ہون تک شہید کیتے گئے ہیں، جس دے نتیجے وچ 5 خواتین بیوہ اور 9 بچے یتیم ہوئے ہیں۔ کشمیر میڈیا سروس دی رپورٹ کے مطابق ان شہید کشمیریاں وچوں 8 کو بھارتی فوجیاں اور نیم فوجی اہلکاراں سن جاری مقابلہ اور دوران حراست شہید کیتا۔ بھارتی فوجی، پولیس اہلکار اور پدام میں زمانہ بھارتی ایجنسی NIA اور ریاستی ایجنسی SIU دے اہلکاراں سن اس عرصے دے دوران 322 دے زیادہ حریت رہنما، کارکن، نوجوان، طلبہ، صحافیاں اور انسانی حقوق کے علمبرداروں کو گرفتار بھی کیتا ہے، جبکہ بھارتی فوجیاں دی طرف تے پرامن مظاہرین دے اتے طاقت تے وحشیانہ استعمال دے نتیجے وچ 48 بندے زخمی ہوئے ہیں۔ بھارتی فوجیاں سن محاصرہ اور تلاشی کاروائیاں دے دوران 2 مکانوں کو بھی نقصان پہنچایا۔ آرٹیکل 370 اور 35A دی منسوخی دے بعد 18,745 دے زیادہ کشمیری گرفتار کیتے جا چکے ہیں، جبکہ 2,303 دے زیادہ کو بدترین اور انسانیت سوز تشدد کا نشانہ بنایا گیا۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا ایجنڈا اگے بڑھانے دے واسطے بھرپور کوشش کر رہی ہے۔ مودی دی ظالمانہ پالیسیاں کشمیری عوام کو آزادی حاصل کرنے تھی کسی بھی صورت وچ نہیں روک سکتی۔ کشمیری عوام اپنے حق خود ارادیت کے حصول دے واسطے ہر قربانی دینے دے واسطے تیار ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف جاری جرائم اور بین الاقوامی قوانین دی خلاف ورزیاں دے اتے دنیا کو بھارت کے خلاف کارروائی کر کے اس کو قانون دے کٹہرے وچ آننا چاہیے۔